اے جدوں اپنی قبراں چوں اٹھن گے تے قرآن آندا قالو یا ویلنا قالو یا ویلنا من بعثنا من مرقدنا ھذا ما وعد الرحمن وصدق المرسلین۔ اے قبراں چ اٹھن گے تے رون گے واہ ویلا کرن گے آکھن گے ساڈی بے نصیبی ہے کنے جگہ دیتا سانو ساڈیاں قبراں دے وچوں انہاں نو اٹھایا جانا تے میدان معاشر دی طرف لے آوندا جانا تے اللہ فرمان کے وامتازوا اليوم ایھا المجرمون۔ اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ وامتازوا اليوم أيها المجرمون۔ اور فرمان گے اللہ تعالیٰ آج دے دن علیحدہ ہو جان مجرم ایمان والے نالوں۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحبوں اور عزیز ساتھیوں، اس کائنات کے اندر رب کائنات نے جو نظام کائنات بنایا، معروف چار عالم نے یعنی چار جہان نے، ایک عالم ارواح جہدے چو اسی سارے گزر کے آئے ہیں، اے عالم دنیا، اور اے بعد پھر عالم قبر، عالم برزخ، اور چوتھا جہان جس نو عالم محشر کہا جاندہ ہے۔ عالم محشر دے اندر بھی اساں سارے نے اکٹھیا ہونا اور رب العالمین نے اکٹھیا فرمانا ہے
رب العالمین نے عالم ارواح چو انسانیت کی ابتدا فرمائی ہے، اور پھر عالم ارواح کے اندر رب کائنات نے ایک وعدہ اپنے بندیاں نال فرمایا ہے، اور ایک وعدہ انہاں تو لیا لکھیا کتھے آ؟ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اعلان فرما دیو۔ اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غَافِلِينَ۔ عالم ارواح دے اندر اللہ نے پوری اولاد آدم نو جمع فرما لیا، اور آدم علیہ السلام دی پشت وچوں نا اللہ نے ساریاں روحانو اکٹھیاں فرما لیا۔ اللہ اللہ تے رب العالمین نا انہا تو وعدہ لیر ایک وعدہ فرما رہے نے، فرمایا میں تواڈے روٹی کپڑے مکان دا انتظام کرانگا، میرے او بندیو میں توانو کھانو عطا فرماوانگا، میں توانو پہننو عطا فرماوانگا، میں تواڈے ضروریات زندگی نو پورا فرماوانگا، اے میں تو اڈے نال وعدہ کر رہا تے میرے او بندیو ایک وعدہ تساں بھی میرے نال کرو ہاں۔ رب جی اساں کی کرنا ہے؟ فرمایا الستو بربکم، اور اے دسو ہاں تسا مینو اپنا مربی بھی مان دیو کہ نہیں؟ تسا مینو اپنا رب بھی مان دیو کہ نہیں؟ تے سارے آنے عالم ارواح وچ وعدہ فرمایا، تے سارے آندے نے قالو بلا شہدنا ان تقولو یوم القیامت إِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غَافِلِينَ۔ لوگ گوار آجے میں رب العالمین اپنا وعدہ پورا فرماوانگا، میرے او بندے او تسی اپنا وعدہ پورا فرمان۔ اے عالم ارواح دیاں گلاں نے، ساڑھے دنیا تو آن تو پہلے دیاں باتاں نے، اے عالم ارواح گزر گیا جتھو اسی سارے ہو کے آ گیا، ہون آ گیا عالم دنیا، جتھے اسی اپنی زندگی دے لیلو نہار بسر کر رہے ہیں، تے جناب اسی اپنے کاروباران دے اندر مصروف اے عالم دنیا حقیقت دے اندر عالم دنیا دیڑا اے اللہ نے آخرت واسطے کچھ جمع کرن واسطے اے جہان بنایا۔ دعا کرو اللہ عالم دنیا چ رہ کے سانو آخرت واسطے کچھ بنان دی توفیق عطا فرما دے وے۔ عالم دنیا جو اسی گزر رہے ہیں تے بالآخر پھر عالم دنیا جو اساں واپس نکلنا ہی نکلنا ہے تے سونے ہو اسی عالم برزخ وچ جانا ہے۔ پھر عالم دنیا چ رہ کے کنی کو دیر زندہ رہنا ہے؟ آخرو پیغام آ جانا کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا
توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار عن النار وادخل الجنة فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ پھر ایک وقت آنا ہے جڑا عالم دنیا گزر آئے اسا ایتھوں مر جانا ہے تے مر کے پھر اسا اگلے جہان وچ جانا ہے۔ اللہ اللہ اور عربی دا ایک شاعر آندا ہے الموت قدحٌ کل نفس شاربها والقبر باب کل نفس داخلها۔ آندہ موت ایک ایسا جام ہے جیڑا سارے آنے پی کے ہی رہنا، سارے آنے پی کے ہی رہنا، تے قبر ایک ایسا دروازہ ہے جتوں سارے آنے ننگ کے ہی رہنا ہے۔ اللہ اللہ میرے بھائی میرے برادر نہیں رہنا دنیا دے، کسے رہنا نہیں اس دنیا دے، اور نوجوانوں کسے رہنا نہیں اس دنیا دے۔ اے دنیا یارو پر آئی ہے بہمیں زندگی 900 سال ہوئے، ایک روز جدائی جدائی ہے، ایک روز جدائی جدائی ہے۔ اللہ اللہ موت دا پیغام ہے نا، ماں باپ تم بچڑے کھو لیندی ویندے نہیں او دودھ پیندے ماواں دے بچیاں نو چھاتیاں نالو چھین کے موت لے جاندی ہے۔ اللہ اللہ ماں باپ تو بچڑے کھو لیندی اولادان تو اولادانو یتیم کرے ویندے نا اکھاں دے نال بچہ دنیا تے پیدا ہویا تے خوشیاں منائیاں جا رہیاں نے تے ادھروں ماں کرما والی لمبے راہواں دی مسافر بن جاندی ہے۔ جیڑا بیٹا مانگ مانگ کے تے ترلے کر کر کے تے منتاں تے منتاں من من کے جیڑا بیٹا رب کولو حاصل کیتا ہے، ماں نو اس پتر نو چولی کھڑانا بھی نصیب نہیں ہویا۔ میرے بھائی نساء میرے مولا دائنا، ماں باپ تو بچڑے کھو لیندی اولادانو یتیم کرے، یارانو یاران تو دور کرے، یارانو یاران تو نکھیڑ دیئے ویندے نہیں دے جیڑے یار سجن جناب زندگی دیاں قسمان چکیاں سر کہ جناب تیرے بغیر میں رہ نہیں سکتا، اسی مرانگے کٹھے اسی زندہ روانگے تے کٹھے۔ یار جنہ یاراں بیلیاں نال زندگی تے موت دیاں قسمان کھا دیاں سر، موت آہنی پنجے آگانے تے جدائیاں پہ گئیاں نے۔ اللہ اللہ یارانو یار نکھیڑ دیئے، بہنا تو پراوانو دور کرے، بھاویں زندگی 900 سال ہوئے، ایک روز جدائی جدائی ہے۔ قرآن دا فیصلہ کل نفس ذائقۃ الموت،
الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور۔ اے عالم دنیا، اے بالآخر عالم دنیا جو اساں تر جانا تے عالم قبر وچ جانا ہے، تے پھر تیسرا جہان جیڑا انہوں عالم برزخ عالم قبر آکھیا جاندا ہے، تے پھر قبراں چو نکلنا تے عالم محشر دی طرف اکٹھیا ہونا۔ اللہ ذوالجلال نے پھر دو قسم دیاں جماعتاں بنا دینیاں نے۔ جدو قبرہ جو نکلنا ہے نا تے پہلی جماعت جیڑی ہوئے گی، اللہ فرماندے نے یوم نحشر المتقین یوم نحشر المتقین الی الرحمن وفدا۔ پہلی جماعت متقیاں دی جماعت، پرہیزگاراں دی جماعت، انہاں اللہ والیاں قبراں چو نکالیا جائے گا تے انہاں نو میدان محشر دی طرف چلایا جائے گا۔ اور میرے تے تواڈے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جڑے اللہ والے ہونگے، جڑے اللہ دے پیارے بندے ہونگے، جدو انہاں نو انہاں دیاں قبراں چو اٹھایا جائے گا تے میرے آقا فرماندے نے انہاں جو قبراں چو اٹھ کے کھلون گے تے انہاں واسطے سامنے سواریاں آ جان گیاں۔ سامنے انہاں لئی سواریاں آ گئیاں نے، انہاں سواریاں تے سوار ہو کے میدان محشر ول جان گے تے میرے آقا فرماندے نے میرا پیارا بلال رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت بلال جڑے نے یہ بھی اپنی قبر وچوں اٹھن گے تے بلال دے سامنے ایک اونٹنی لے آندی جائے گی، اور جس اونٹنی تے بلال نے سوار ہونا ہے میرے آقا فرماندے نے او دے قدم سونے دے ہونگے۔ جدے تے بلال سوار ہوئے گا او دے قدم سونے دے ہونگے، او دیاں لوگاں موتیاں دیا ہونگیاں۔ اللہ اللہ تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا اے بندے سواریاں تے سوار ہو کے اللہ دے دربار وچ چلے، اور جیڑے بد نصیب ہونگے نا، جیڑے اللہ دے نام فرمان ہونگے، اے جدو قبراں جو اٹھن گے تے اللہ فرماندے نے وَنَسُوقُ الْمُجْرِمِينَ۔ ہائے اللہ اللہ انو سارے انو اس جماعت تو بچا کے رکھے تے اپنے نیک بندے آج شامل فرما دو۔ ہائے اللہ میری توبہ، اللہ فرماندے نے وَنَسُوقُ الْمُجْرِمِينَ۔ ہائے اللہ میری توبہ، اے مجرم نے مجرم، وَنَسُوقُ الْمُجْرِمِينَ إِلَى جَهَنَّمَ وِرْدًا۔ انہاں بے نصیبانو مجرمانو انہاں پیاسیاں بھکھیاں پیاسیاں انہاں ذلیل کر کے میدان محشر دی طرف چلایا جائے گا، جہنم دی طرف چلایا جائے گا۔ اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے انہاں مجرمانوں انہاں دیاں قبراں چو اٹھایا جائے گا تے میرے آقا فرماندے نے انہاں دے پاؤں لتاں تا ہون گیا، انہاں دے سر ٹھا ہون گے تے اس سر دے بال چل کے میدان معاشر وچ جان گے تے میری تے تواڈی اماں جان سیدہ عائشہ عرض کر دیا نے سونیا پیراں دے بال تے بندے چل دے نے، آقا والا سر دے بال
کیویں کوئی چلے گا؟ تے میرے آقا علیہ السلام فرماندے نے عائشہ پیاریے جیڑا رب پیراں تے چلا سکدا ہے او رب سر تے بل بھی چلا سکدا ہے۔ عائشہ جیڑا رب پیراں تے بل چلان تے قادر ہے، عائشہ پیاریے او رب سر دے بل چلان تے بھی قادر ہے۔ تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تے قرآن نازل ہو رہے ہیں۔ اللہ فرماندے نے اے بے نصیب جدو قبراں جو اٹھن گے قالو یا ویلنا، دعا کرو اللہ قرآن دا پیار نصیب فرما دے۔ اے جدو اپنی قبراں چو اٹھن گے تے قرآن آندا قالو یا ویلنا، قالو یا ویلنا من بعثنا من مرقدنا ھذا ما وعد الرحمن وصدق المرسلین۔ اے قبراں چو اٹھن گے تے رون گے، واہ ویلا کرن گے، آکھن گے ساڈی بے نصیبی ہے، کنے جگہ دیتا سانو ساڈیاں قبراں دے وچوں، ساڈی بے نصیبی ہے، کنے جگہ دیتا سانو ساڈیاں قبراں دے وچوں۔ انہاں نو اٹھایا جانا تے میدان معاشر دی طرف لے آوندا جانا تے اللہ فرمان کے وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ وَامْتَازُوا الْيَوْمَ، اے بے نصیبو تے میرے اور نافرمانو، وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ، علیحدہ ہو جاؤ اور ظالموں الگ ہو جاؤ، میرے بندیاں نالو میرے پیارے ایمان والیاں نالو الگ، وَامْتَازُوا الْيَوْمَ، علیحدہ ہو جاؤ، وَامْتَازُوا الْيَوْمَ، آج علیحدہ ہو جاؤ ایہا المجرم، اور مجرموں تے میرے اور نافرمانو، علم احد الیکم یا بنی آدم اللہ تعبدوا الشیطان انہ لکم عدو مبین وان اعبدونی وَأَنِ اعْبُدُونِي هَذَا صِرَاطٌ مُسْتَقِيمٌ۔ آج میرے پیارے بندیاں نالوں علیحدہ ہو جاؤ کہ ہاں میں تواڈے کولوں وعدہ نہیں سی لیا کہ میرے علاوہ کسے دی عبادت نہ کرے آدے، تو سا میرا در چھاڑ کے تے خیران دے در تے سر جھکان دے رہا اے کا جا کے رب دا در چھاڑ کے تے تھا تے جا کے اے پیشانی جھکان والے ہو تے بے نصیبو کیڑا مول ہے کہ رب دے دربار تو جاؤ گے۔ فرمایا علم احد الیکم یا بنی آدم، اوے آدم دے پترا اللہ تعبد الشیطان، کہ میں تواڈے کول وعدہ نہیں سی لیا کہ شیطان دی عبادت نہ کرے آدے، انہ لکم عدو مبین وان اعبدونی، عبادت میری کرے آدے، وَأَنِ اعْبُدُونِي هَذَا صِرَاطٌ مُسْتَقِيمٌ۔ میرے علاوہ عبادت نہ کرے آدھے کسے دیئے، یہ ہوئی سدھا رستہ ہے میرے بھائی میرے برادر میرے تے تواڈے آقا جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے جدو انہاں اللہ تے نام فرمانا نو انہاں دیا قبراں وچوں اٹھایا جائے گا، تے نبی پاک علیہ السلام نے فرمایا انہاں دیا قبراں چوں اٹھا کے انہاں نو جدو میدان محشر دی طرف لے آوندا جانا ہے، تے جگاں دے ویر رب دے حبیب علیہ السلام نے فرمایا یہ سارے لوگ مرد عورتاں اے جسم تو برہ نہ ہونگے، یعنی انہاں تے جسم تے کپڑا نہیں ہوئے گا، مرد بھی ننگے تے عورتاں بھی برہ نہ ہونگیاں، تے اس انداز نال انہاں نو قبراں چو اٹھا کے میدان محشر وال چلایا جائے گا، اور میری تے تواڈی اماں جان سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ مبلغہ معلمہ رضی اللہ تعالی عنہ ماں دی عائشہ عرض کر دیا نے اللہ دے پیارے نبی جی عورتاں بھی برہ نہ ہونگیاں مرد بھی برہ نہ ہونگے، تے سونے آکے کوئی کسے ول ویکھے گا نہیں کہ کوئی کسے ول نظراں پا کے تکے گا نہیں، تے میرے آقا علیہ السلام نے فرمایا عائشہ پیاریے او دن تے ہر بندے نو اپنی اپنی پئی ہوئے گی، عائشہ کوئی کسے ول ویکھن دی جرت ہی نہیں کرے گا۔ اے میری عائشہ کوئی کسے بندے تے اینی جرت نہیں ہوئے گی کہ کسے ول ویکھ جاوے، عائشہ تیرے رب دیاں دہشتاں اینیاں ہون گیا، عائشہ تیرا رب اینے غضب تے غصے چو ہوئے گا، ہر بندے نو اپنی اپنی نفس و نفسی دا عالم ہوئے گا، کون کسے ول ویندا ہے، تے میرے آقا علیہ السلام فرماندے نے فرماندے نے عائشہ پیاری ہے کچھ لوگ ایسے ہونگے جنہاں نو گٹیاں تک پسینہ آیا ہوئے گا، کئیاں نو گوڑیاں تک پسینہ آیا ہوئے گا، کئیاں نو کندیاں تک پسینہ آیا ہوئے گا، تے کئی بے نصیب اوتے پسینے وچ ہوتے کھاندے ہونگے، جے ہو جائے عمل ہونگے عملان دے حساب نالی نظام چلنا ہے، میرے بھائی میرے برادر نظام میرے مولا دائنا میدان محشر دے اندر تے کٹھیا ہونا ہے، انہاں نو قبراں چو اٹھایا جائے گا تے میدان محشر دی طرف لے آندا جائے گا۔ اللہ میں تیرے قرآن دی عظمت تو قربان جاواں، قرآن دا ایک اور مقام سننا ذرا، اللہ فرماتے نے اے میرے پیغمبر اعلان فرما دیو نا یوم یفر المرء من اخیہ و امہ و ابی و صاحبتہ و بنی لکل مرء منہم یومئذ شأن یغنی۔ قرآن اعلان کر رہا میدان محشر دے اندر انداز ایسا ہوئے گا کوئی کسے دے کام نہیں آئے گا، کوئی کسے دی گال نہیں سنے گا، ماں اپنے بیٹیاں تو جدا ہو جائے گی، ماں بیٹیاں تو جدا ہو جائے گی، باپ اپنے بچیاں تو جدا، ماں اپنے بچیاں تو جدا، دودھ پیندے بچے نو ماں اپنی گود وچوں گرا دے گی، حمل والیاں اللہ دے ڈر دی وجہ تو اپنے حمل گرا دین گیا، نفس و نفسی دا عالم ہوئے گا، تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام تے قرآن نازل ہو رہے ہیں۔ قرآن دے ایک اور مقام تے اللہ ذوالجلال نے فرمایا میدان معاشر اندر انج دا انداز ہوئے گا، ایک باپ ہے نا باپ ایتھے دنیا دے اندر یار کنیاں محبتہ اپنے بچیاں نال کرنے، بیٹے نو بخار ہو جائے ماں باپ کو برداشت نہیں ہوندہ،
بچے دی طبیعت خراب ہو جائے جلدی ہسپتال لے کے جانے ساری رات ماں نو نیند نہیں پیندی باپ نو نیند نہیں پیندی پر جدن میدان معاشر لگ جائے گا جدن اللہ ذل جلال دی عدالت لگ جائے گی تے قرآن اندر اس دن انداز ایسا ہوئے گا جدو سامنے جہنم دی آگ لاٹاں پہ مار دی ہوئے گی تے ایک بندے نو جہنم دا آرڈر ہو جائے گا تے اے روئے گا کرلائے گا تے آکھے گا عرشاں والے ربا میرے پترانو میری جگہ تے جہنم چ سٹ دے تے اللہ مینوں بچا لے میرے بیٹیانو جہنم سٹ دے تے اللہ مینوں بچا لا ماں آکھے گی میرے پتر جہنم چلے جان تے میں بچ جاواں اودن کوئی کسے دے کام نہیں آئے گا کوئی کسے دے کام نہیں آئے گا بہنانو چھٹ دیتا سکیاں پراواں نے بہنانو چھٹ دیتا سکیاں پراواں نے یاد نہیں کیتا پھر دوست آشناواں نے سٹ دیتا دودھ پیندا بچہ جم دیا ماواں نے اوے پتر نو پتا نہیں کدھر گئی مائیا ایسا انداز ہوئے گا اور میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم محبت نہ پڑھو صلی اللہ آواز نہیں آئی صلی اللہ علیہ وسلم میرے پاس پیغمبر علیہ السلام میدان معاشر دے اندر جگہ دے پیر علیہ السلام ایک دن میرے آقا اپنے گھر تشریف لے آئے نے تے میری تے تواڈی اماں جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ماں عائشہ بیٹھیاں نے تے اکھاں دے آنسو ڈول رہنے روئی جا رہی نے کہ میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے نا آپ فرماتے نے مائیو بکی کے عائشہ کیوں روئی جا رہی ہے تے عرض کر دیا نے سونیا ذکرت میں جہنم دی آگ نو یاد کر کے روئی جا رہی ہاں ماں ایسا کلی بہ کے اکھاں دے آنسو بہا رہی ہے یار پتا دینا ماں ایسا نو اللہ نے پتر بھی کوئی نہیں دیتا تے رب نے بیٹی بھی نہیں عطا فرمائی یار اے تے او باپ جان دے یا او ماں جان دیئے کہ جنہوں اللہ نے بیٹی یا بیٹے دا منہ ویکھنا نصیب نہ کیتا ہوئے ماں عائشہ دا دل بھی تے دکھی ہوندا ہوئے گا نا تے کلیاں بہ کے اپنی آخرت نو یاد کر کے رو رہی نے گھر وچ بچے کھیل دے ہو تے ماما بچیاں دے تے آنے لگ جاندیاں نے ماں عائشہ کلی گھر دے اندر تے جہنم نو یاد کر کے روئی جا رہی نے تے جگہ دے پیر علیہ السلام تشریف لے آئے نا تے آپ فرما دے نے عائشہ کیوں رو رہی ہے سونیا جہنم تو ڈر دیا رو رہی ہے تے نال عرض کر دیا نے سونیا فحل تذکرون اہلیکم یوم القیامہ جدن قیامت دا دن ہوئے گا جدن میدان معاشر لگ جائے گا ادن سانو یاد رکھو گے کہ نہیں تے میرے نبی دیاں اکھاں بھی ڈول پئیاں آپ فرماندے نے عائشہ یاد میں ضرور رکھاں گا عائشہ
یا تے میں اپنی امت نو رکھاں گا، پر عائشہ 3 جگہ ایسیاں ہون گیاں میدان معاشر دے اندر، 3 جگہ ایسیاں ہون گیاں جتھے میں توانو اپنیاں گھر والیاں نو بھی یاد نہیں رکھاں گا۔ سونیو او کیڑی او یار لاہوریو جامعہ ربانیہ جاؤن والے ہو یار، جس میدان معاشر اندر جتھے آمنہ دے لال فرما رہے نے عائشہ میں بھی توانو یاد نہیں رکھاں گا، اور جتھے نبی نہیں یاد رکھ سکن گے تے یار اوتھے کی میرا تیرا حال ہوئے گا۔ دعائے کریا کر اللہ سانو سارے آنو اپنی رحمت نال معاف فرما دے۔ عائشہ 3 جگہ ایسیاں نے جتھے میں محمد بھی توانو یاد نہیں کر سکاں گا صلی اللہ علیہ وسلم۔ اے اللہ دے پیارے نبی جی او کیڑیاں 3 جگہ نے آپ فرماندے نے اندل میزان عائشہ جتھے عملانو تو لیا جائے گا، جتھے ترازو لگ جائے گا اتھے کوئی کسے نو یاد نہیں کرے گا۔ پتہ نہیں آج میریاں نیکیاں وادیاں نے کہ میریاں برائیاں وادیاں نے۔ ایسا پہ آ رہی ہے جدو پل سرات تو گزرنا ہے اتھے بھی کوئی کسے نو یاد نہیں کر سکے گا۔ جدو نام اعمال تقسیم ہونگے ادو بھی ہر بندہ ہی پریشان ہوئے گا۔ پتہ نہیں سجے ہاتھ ملدا کہ کھبے ہاتھ ملدا ہے۔ یہ 3 جگہ ایسیاں نے جتھے میں محمد بھی توانو یاد نہیں رکھ سکاں گا صلی اللہ علیہ وسلم۔ میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال والاکرام میدان محشر پاپا ہو چکا رب العالمین آج بڑے غصے دے اندر نے، اور کائنات امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تو اڈے پاک پیغمبر علیہ السلام لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتان دا نزول فرمانا، اور ساڑھے والو کروڑوں درود و سلام دیا بارشاہ نادل فرما دینا۔ رب العالمین ویندن میدان معاشر پاپا ہو چکا ہے تے ایک بندہ بڑا ہی گناہگار لوگوں میں آنا رب بڑا ہی مہربان ہے، رب بڑا ہی مہربان ہے۔ ایک بندہ میدان معاشر وچ آئے گا ہے بڑا گناہگار تے خطاکار تے رب العالمین انہوں اپنے کول بلا لین گے تے اللہ ذوالجلال والاکرام نا ایند نا رب اپنی رحمت دی چادر ایند کر کے چادر وچ رب العالمین ایند نا اپنے گناہگار بندے نو ایند چادر وچ لے آن گے آہا میرے قریب اینڈ رب چادر وچ لے آکے نا اس بندے نو تے رب دے کان نال منہ لا کے فرمان گے اور میرے بندے آ گناہ کیتا ہی ہائے ہائے رب نا پردے وچ لے آکے انج رحمت دی چادر وچ لپیٹ گئے۔ رب فرمان دینے اوے اے گناہ کیتا ہی جی رب جی غلطی ہو گئی ہے، اچھا تیرے رجسٹر کھلے نے آوی گناہ کیتا ہی جی رب جی اے بھی ہو گیا، آوی گناہ کیتا ہی جی اللہ جی اے بھی ہو گیا ہے۔ فرمایا دسنا پھر میرے فرشتیاں نے کوئی غلط نہیں لکھیا، میرے فرشتیاں نے کوئی زیادتی تے نہیں کی تھی، اللہ کوئی تیرے فرشتیاں نے زیادتی نہیں کی تھی، انہاں جو لکھیا بالکل سچ لکھیا ہے۔ تے رب العالمین ہے نا چادر وچ نال اپنے قریب کر کے اللہ اے دے کان نال منہ لا کے ساریاں گلاں پوچھ لین گے۔ اے من دا جاندا ہے، من دا جاندا ہے، تے من گیا نا جدوں تے بندہ کمبن دے
ہے بندہ ڈرن دیا ہے میں تے اقراری مجرم بن گیا میں تے سب کچھ من گیا عدالت خداوندی اندر اور مینوں لٹکایا جائے گا مینوں جہنم سٹیا جائے گا رب آندے نے کی چاہنا ہے تے کہن لگا عرشاں والے جے دنیا چ پردے پائے رکھی اللہ جے دنیا چ پردے پا کے رکھے تے آج بھی پردے پا دے رب العالمین فرماندے نے او میرے بندے جا میں پردے ویچی تیرے سارے گناہ معاف فرما دیتے نے جہاں میں پردے وچ تیرے سارے گناہ معاف فرما دیتے ہیں میرے بھائی میرے برادر اللہ دے پاک پیغمبر علیہ السلام میرے آقا علیہ السلام نے فرمایا میدان محشر لگ گیا اللہ ذوالجلال دی عدالت لگ گئی ہے دو قسم دیاں جماعتاں رب دے دربار وچ آ گئی ایک مجرماں دی جماعت ایک اللہ والے دی جماعت سنیے ذرا اللہ ذوالجلال نے انہاں دونوں جماعتاں دا تے تذکرہ فرمایا اللہ فرماندے نے فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ کہو سبحان اللہ اللہ سانو اے جماعت اندر شامل فرما دے وے فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ إِنِّي ظَنَنتُ أَنِّي مُلَاقٍ حِسَابِيَهْ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ فِي جَنَّةٍ عَالِيَةٍ قطوفها دانية كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية ایک قسمتاں والا تے مقدرہ والا بندہ اللہ انہوں نامہ عمال جیڑا اے تے سجے ہاتھ وچ نصیب فرما دیں گے تے نامہ عمال نے پکڑیا ہوئے اپنا رجسٹر نے پکڑیا ہوئے تے انجنا میدان معاشر وچ نسیا پھردا انج لے کے اپنا کاغذ اپنا کار رجسٹر لے کے میدان معاشر وچ دوڑیا پھردا سچے ہاتھ وچ پکڑیا ہویا تے آندا او مقرؤ کتابیا او میرے یارو تے بیلیو تے سجنو تے مترو تے میرے اور رشتہ دارو او مقرؤ کتابیا او آؤ تے صحیح نا پڑھو تے صحیح نہ میری چٹھی تے پڑھو آج رب نے میری قسمتاں جگا دیتیاں نے اللہ نے مینوں نامہ اعمال جیڑا میرے سجے ہاتھ وچ نصیب فرما دیتا ہے دعا کرو اللہ اسی گنہگار تے خطا کار پڑے پر سانو ساریانو قیامت دے دن میدان معاشر اندر سجے ہاتھ وچ نامہ اعمال نصیب فرما دے اللہ اللہ اے بندہ کامیاب ہو گیا اللہ نے انہوں اپنے جنت وچ داخل فرما دیتا تے میدان معاشر اندر ایک بے نصیب قابو آ گیا اللہ دا نافرمان قابو آ گیا انہوں نامہ اعمال کھبے ہاتھ وچ مل گیا تے قرآن آندا وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ يَا لیتنی لم اوت کتابیا ولم ادر ما حسابیا یا لیتہا کانت القاضیا ما اغنا انی مالیا حلق انی سلطانیا خذو فغلو ثم الجحیم صلو ثم فی سلسلۃ ذرعها سبعون ذراعا فاسلكوه انه كان لا يؤمن بالله العظيم ولا يحض على طعام المسكين
اللہ دا نام فرمان قابو آ گیا تے بے نصیب نو کھبے ہاتھ وچ نام اعمال مل گیا تے روندا پھردا میدان معاشر اندر انج اپنی کتاب کھبے ہاتھ وچ پکڑ کے روندا تے کرلاندا پھردا تے آندا ہائے میری بد نصیبی نالے روندا پیا تے نال آندا فیقول یا لیتنی لم اوتا کتاب یا کاش کہ مینوں میرا نام اعمال وکھایا ہی نہ جاندا مینوں دتا ہی نہ جاندا ولم ادر ما حساب یا کاش میرا حساب ہی نہ ہوندا یا لیتہا کانت القاضیہ ما اغنا انی مالیا ہلاک انی سلطان یا آج میریاں دولتاں آج میرا پیسہ تے میریاں حکومتاں تے میرا اقتدار بھی میرے کام نہ آ سکیا انی دیر نو اللہ ذوالجلال آرڈر فرمان کے خضوہ فغلوہ ہائے اللہ میری توبہ خضوہ فغلوہ اللہ کہن کے پھڑ لو اس بدبخت نو خضوہ فغلوہ جلدی پکڑ لو اس ظالم نو خضوہ فغلوہ ثم الجحیم صلوہ ثم فی سلسلۃ ذرعها سبعون ذراعا فاسلکوہ اللہ فرمان کے زنجیران دے اندر تے سنگلان دے اندر انہوں جھگڑے آ جائے اور 70 ہاتھ لمیاں زنجیران تے سنگلان دے اندر انہوں جھگڑ کے الٹیاں کر کے انہوں جہنم سٹے آ جائے گا الٹیاں کر کے انہوں جہنم رسید کر دیتا جائے گا میرے بھائی میرے برادر میدان معاشر بابا لوگ پریشانی دے عالم اندر ہر بندہ گھبرایا نظر آ رہا ہر بندہ ہی پریشان نظر آ رہا اور اس پریشانی دے عالم اندر لوگ سارے اکٹھے ہو گئے نے ہر بندہ گھبرایا ڈر دینے پہ لوگ کمبن ڈینے تے آکھن گے عرشہ والے ربا ساڈا حساب ہی لے لے حساب نہیں ہو رہا لوگ پریشان کھڑے ہیں اور اس پریشانی دے عالم اندر لوگ اکٹھے ہو کے جناب آدم علیہ السلام کل جان گے بابا جی تسی پوری اولاد آدم دے باپ ہو آؤ اللہ دے دربار اندر رب العالمین انگے کوئی ساڑی سفارش کر دیو رب ساڑا حساب لے لے تے اللہ سانو معاف فرما دے دے آدم علیہ السلام کو لان گے کہن گے پترو اولاداں تے میریاں ضرور جے پر میں تو اڈی آج سفارش نہیں کر سکاں گا انج کرو جناب نوح علیہ السلام کل چلے جاؤ یہ سارے لوگ اکٹھے حضرت نوح علیہ السلام کل جان کے حضرت آؤ اللہ دے دربار اندر ساڑی سفارش کر دے ہو تے نبی نوح فرمان گے میری جرت نہیں کہ میں رب دے دربار اندر جا کے گل کر سکا اے جناب موسیٰ کل ٹر جاؤ ادھر جواب مل گیا جناب حضرت خلیل اللہ کل تشریف لے گن لوگ اکٹھے ہو کے آگن تے ابراہیم نبی نے جواب دے دیتا ہو لوگ پریشان نے عیسیٰ علیہ السلام کل گن حضرت آؤ نا تسی ساڑی سفارش کرتے ہو تے جناب عیسیٰ علیہ السلام فرمان گے اور کملے ہو گئے ہو کدھر پھرتے ہو سجے کھبے پریشانی دے عالم اندر اللہ ذوالجلال دی قسم آج میدان معاشر وچ کم آنا ہے تے آمنہ دے لال نہیں آنا ہے آج تھے کم آنا ہے تے آمنہ دے لال نے آنا ہے لوگ پریشان ہیں اب کس طرف کو جائیں اس پریشانی عالم اندر لوگ بتا کی کہہ رہے ہیں اب کس طرف کو جائیں اور کس کو سنائیں دکھڑا اب جدو ہر
پاسے ہو مایوس ہو گانے نا، اب کس طرف کو جائے اور کس کو سنائے دکھڑا، مشفق کو کوئی بتائے شافع بنے ہمارا۔ اجے گلاں باتاں ہو رہیاں نے تے ہویا کی وہ آگے محمد صلی اللہ علیہ وسلم، وہ آگے محمد، درود پڑھو صلی اللہ، وہ آگے محمد براق کی سواری، وہ آگے محمد براق کی سواری، پہنا ہوا ہے جس نے نوری لباس سارا، وہ آگے محمد براق کی سواری، اٹھی صدا حشر سے قربان شاہ سوارا، وہ پیاری پیاری صورت، سبحان اللہ، وہ پیاری، اللہ انہاں سارے انہوں مصطفیٰ دی شفاعت نصیب فرما دے۔ میرے اللہ جڑے تیرے نبی دی شان چ سبحان اللہ کہہ رہے ہیں، اللہ انہاں سارے انہوں مصطفیٰ دی شفاعت دا حقدار بنا دے۔ وہ پیاری پیاری صورت میرے نبی کا مکھڑا، وہ پیاری پیاری صورت میرے نبی کا مکھڑا، پہنے ہوا ہے جس نے نوری لباس سارا، اور جبریل وہ فرشتہ، جبریل وہ فرشتہ سید ملائکہ کا، اور جبریل وہ فرشتہ سید ملائکہ کا، تھامے ہوئے ہوا کے دیکھو عجب نظارہ، دربار جا رہی ہے، ادھر رکھو میرے بار، دربار جا رہی ہے، دربار جا رہی ہے، دربار جا رہی ہے، حضرت کی یہ سواری دربار جا رہی ہے، حضرت کی یہ سفاری، جا کر کرے شفاعت اب بخش دے غفارا۔ میرے آقا فرماندے نے میدان معاشر اندر لوگ مارے مارے پھر رہے، ہر پاسوں جواب مل جائے گا، یہ سارے لوگ آمنہ دے لال علیہ السلام کو لاؤں گے، اللہ دے پیارے نبی جی آؤ نہ ساڑی سفارش کرتے ہو۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اے جدو میرے کو لاؤں گے تے میں اٹھ کے نال تر پواں گا، میں جا کے اپنا سر سجدے سٹاں گا، میں اپنے مالک نو مناواں گا اور اپنی امت دی سفارش کراں گا۔ اس میدان معاشر دے اندر جتھے کوئی ملنگ کم نہیں آئے گا، کوئی پیر کم نہیں آئے گا، اور لوگوں رب کبریادی قسم یہی تے دعوت آل حدیث ہے، اور یہی پیغام آل حدیث ہے، اور یہی میرے مسلک دی للکار ہے۔ اسی آنے اس پیر دا لڑ پھڑ لو، اور میدان معاشر اندر بھی اگر کم آنا ہے تے آمنہ دے لال نہیں کم آنا ہے۔ جس مصطفیٰ نے میدان معاشر وچ بھی کم آنا ہے، اور اس پیغمبر دا لڑ پھڑ لئیے، اس پاک پیغمبر علیہ السلام دے اپنے آپنو تابع بنا لئیے، انشاءاللہ الرحمن رب العالمین دنیا بھی بہتر فرما دیں گے، اللہ آخرت بھی بہتر فرما دیں گے۔ اللہ کو دعا ہے اللہ منو تے توانو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی اچ عمل دی توفیق عطا فرما دے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسول النبی الکریم
ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين.